بسم اللہ الرحمن الرحیم۔ عمران خان صاحب تسا کہا سی کہ میں مدینے دی ریاست بناواں گا۔ اج جے مدینے دی ریاست ہوندی تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہوندا تے انہاں دے سر تن تو جدا ہوندے۔ اے عمر فاروق دا دور نہیں ہے۔ یا پھر تلی تے رکھ لے آپ دی جان تے انصاف کرنا ہی تے پھر اے نہ سوچ کے اقتدار تیرے کو رہنا یا نہیں رہنا تو قیامت تک تیرا نام تاریخ چ لکھا جائے کہ عمران خان انصاف کر کے دنیا تو گیا۔ ساڈا ہمسایا ہے، میں اندر کو صرف سودا لیندا سا، ایڈا نیک آدمی، خدا دی قسم ہے کہ ساڈا بذات خود اسی رونے پے ہاں۔ اللہ پاک وہ دی بخشش فرمائے، اللہ ان دی قبر تے کروڑ رحمت فرمائے بیٹا۔ اور عمران خان صاحب نے میں بار بار یہ کہاں گا، اگر مدینے دی ریاست دا تو وعدہ کیتا تے پھر تلی تے رکھ، کوئی تیری نہ منے چھڑ دے پھر حکومت۔ سواد تاں ہی آندا ہے اگر مدینے دی ریاست بنانی۔ میرا چاچا فوت ہویا، انہیں کہا بیٹا انہیں مدینے دی ریاست دا وعدہ کیتا ہے، ووٹ انہوں دینا۔ میں شیخ یوسف میرا نام ہے، کنگن پور تو ہاں، میں ووٹ اس عمران خان کو اللہ دے گمناہ دیتا ہے کہا میں نون لیگ دا سا، صرف انہیں مدینے دی ریاست دا وعدہ کیتا۔ مدینے دی ریاست چ یہ کام نہیں ہوندے۔